ایہنے وچھاؤن والا کپڑا وی نال لوایا۔ اوئے چنگی آ اوئے، آہ صحیح آ اوئے۔ آہ وچھاؤن والا وی نال لوایا، اتے لین والا وی نال لوایا۔ نہیں، دیکھ۔ ہاں۔ ہن کاجو دا چنگوزا رہ گیا ہن۔ نہیں، نہیں، کوئی ایسا بات نہیں، ٹھیک ہے، پیٹ ہے لڑکی، پیٹ ہے۔ یہ تیرا چھوٹا بہن ہے؟ جی، میرا چھوٹا بہن۔ ایہہ چھوٹی ہے؟ چھوٹی ہے۔ اس توں وڈی نے تاں تیری بےبے نوں پاڑ کے باہر آ گئی۔ پیدا ہون توں بعد بندہ اینا جوان ہوندا ہے۔ نہیں، جوان ہے یار۔ اینا کی ہوندا؟ ایہہ تہاڈی بھین چھوٹی ہے؟ ایہہ چھوٹی کداں رہ گئی؟ ایہہ یار، آہ وڈی کداں ہو گئی؟ بس دیکھ لو۔ ایہہ وڈی، ایہہ مینوں دسو۔ جیجو۔ میں تیرے چنڈ ماری، تے تمیز نہیں؟ وڈی کیویں ہوندی ہے چھوٹی؟ وڈی ہوندی ہے زیادہ استعمال چ، ورنہ وڈی نہیں ہوندی۔ زین۔ لیکن اوہ تے اگر زیادہ استعمال تاں کالی ہو جاندی ہے۔ توں اپنی بڈھی کول آ۔ باقی بڈھی تیری وی آ۔ ہاں۔ اوہدی بھین دیاں نوکاں دھاراں صحیح آ۔ بس تے پتہ کی گل آ، 200 روپیہ ودھ لے لو، مستری چنگا ہونا چاہیدا۔ تسی مستری اڈے چوں لیاؤندے آ، پر نوکاں دھاراں دیکھدا کتے، پٹھے سدھیاں ماری جاندا۔ یہ دیکھو کتنا خوبصورت ہے۔ ہاں؟ ہن تہاڈے پلے کی رہ گیا؟ پاگلو، ایہنوں کہندے آ حقیقت۔ جے ساڈے پلے کی رہ گیا تے اوہدے پلے وی کجھ نہیں رہ گیا۔ اصل میں ساڈے پلے ویکھے، تیرے ورگا ہی آ۔ یار جو یار وہ کیا کہنا تھا؟ اصل میں کالا مجھے پسند ہے۔ وہ اور ہے۔ اور مطلب؟ وہ ہوتا ہے کابلی ہوتا ہے، یہ کاغذی ہے۔ تے تسی ایویں کاغذی۔ ریگولر کالا وا، ریگولر کالا۔ ہاں۔ ایداں دے کالے نوں تاں کمرے دے وچ وڑ کے کہندا، "کالے، اندر کوئی نہ آوے۔" تے کالا اینج بن کے کھلوتا، کوئی نہیں اندر جانا۔ کنا سوہنا ہے، ویکھو تسی اوہدے نین نقش، اوہدے ہونٹھ چیک کرو۔ یہ آپ کا سٹینڈرڈ نہیں ہے۔ میں تیرے تھپڑ ماروں گا، ساری سٹینڈرڈ نہیں ہے۔ کیا بات ہے تمہاری؟ ایک رئیس فیملی کا بچہ اگر تمہارے ہتھے چڑھ گیا تو کتے کی طرح میاؤ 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 کرے گا۔ او توں کیہڑے محلے چوں آیا، جتھوں، کس محلے چوں آیا جتھوں دے کتے وی میاؤ میاؤ کردے آ؟ تہاڈے محلے کتے چلے نہیں اجے؟ جان ادھر آیا۔ جو بھی ہے، مجھے زین پسند ہے۔ ایہدا ذہن ہی خراب آ۔ اوئے، او میری شادی تے منوں کرو۔ زین پسند ہے؟ یس۔ توں زین دی ماں بھین کرا دینی ہے۔ وہ کیسے؟ ایہہ ساڈے کول ہو جانی ہے، تینوں ایہہ پسند ہے؟ ہاں۔ اوئے، ایہدے مگر نہ لگیں، ایہنے تینوں ماڑا جیہا بے ہوش کر کے نا تیرا جگر تے گردے بڑے سوہنے ویچ دینے بعد۔ اور ویرا، ایہہ توں کنفرم آ، تینوں میں سچی گل دسن ڈیا، آہ نین نقش جیہڑے، ایہنوں کڑی پسند نہیں کر سکدی ویرا۔ تھوڑی وی ہووے نا، تھوڑی وی ہووے، بھاویں پٹرول دا ہی نشہ کردی ہووے سنگھن دا، اوہنے وی دو تن واری ایہنوں کہنا، "نہیں، نہیں، میں نہیں، نہیں۔" نہیں، نہیں۔ پتہ نہیں کیہڑے گندے علاقے چ رہنا، تیرے کول گھروں نکلن نہیں ہوندا۔ ہاں۔ کدی اچھے علاقے دا وزٹ کر۔ ایدھر آ ساڈی والی سائیڈ تے، ماسکو، برمنگھم، بیلجیم۔ تینوں ایہدی آنر دا پتہ چلے۔ آہو۔ کھوتی دے بچے، اپنا منہ تے رینچدا۔ ماسکو، برمنگھم۔ جو بھی ہے، لیکن میں ایہنوں دل دے دتا، ایہنوں کوئی گل نہ کرے۔ ایہہ میری جان ہے۔ ایہنوں دل نہ دے، جمعرانی نوں صدقے دے سر دے۔ ایہنوں مانہواں دے وچ کالا آنڈا رکھ کے دے۔ ایہنوں دل نہ دے۔ میں دل دے دتا نا ایہنوں۔ ایہنوں چیل گوشت دے، ایہنوں دل نہ دے۔ میں ایہنوں دل دے دتا، میں ہن ایہدے نال ہی رہنا۔ میری محبت میں ہے۔ میری توبہ، میری توبہ، میری توبہ، توبہ۔ او بچے، او کھوتی دے، او بچے، او کھوتی دے۔ سہاگ مناؤ بھائی، اندر جا کے، جاؤ۔ چلو، چلو، چلو۔ میری سسٹر کو اندر لے چلو۔ یار۔ آئے آپ آئے، خان صاحب۔ برکت ہے یار۔ دعا کرنا، پہلی چڑھائی کرن لگے۔ نہیں، نہیں، میں تیرے ساتھ ہاں۔ توں کدھر اوئے؟ زما پور پئی تے دشمن پسینے پونجھی دے۔ آ پسینے پونجھی دا، پسینے پونجھی دا کی؟ پہلی رات نوں پسینے پونجھی دا۔ میں تیرے ساتھ ہاں، بتائے گا تو۔ اوکے آ دوستو، دعا کرنا اوئے۔ اج میری سہاگ رات ہے۔ او گل سن اوئے۔ تے کوئی آواز آوے اندروں تے خوشی ہونا، خوش ہونا ہے۔ فیر وی توں ساڈا بھرا وا۔ اینا اوہدیاں لتاں بنھ لئیں۔ لتاں بنھ کے توں فیر کہیں گا، کٹا وی چھڈ لا 2 منٹ۔ تیرے اپنے کٹے کم نہیں کردے سارے۔ ویریا، ہن کٹے کنا کو کم کرن؟ کٹیاں دا اینا کم ہوندا، صرف تاڑی لاؤندے، چل، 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 چل۔ چل، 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 چل۔ بس، تسی سمجھ لو کہ میں اندر جا رہیا، تسی میرے کٹے ہو۔ چلو، چلو، تسی کرو، تہاڈی وجہ نال میری شو شاہ وا ویرے۔ رہی اے تاں سڑیا۔ چل، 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 چل۔ کی پرابلم اے؟ کی پرابلم اے؟ دسیں نئیں ذرا۔ اج نئیں، اج نئیں بیٹے، اج۔ چلدی چلدی سہاگ رات چ کدی وی نئیں آئی دا ہوندا۔ میرا دماغ پاٹن والا ہویا پیا۔ میری گل سن لے۔ تیری بھین نوں میں ساری زندگی نئیں بھلاں گا۔ میری گل سن لے نیولیا، اج نئیں۔ اج نئیں، جے اج نئیں تے فیر اگوں تاں ہے ای نئیں۔ میں کیا یار، مسئلہ کی بنیا، مینوں دسو۔ مسئلہ ایہہ بنیا کہ توں نا ددھ پیائی دی رسم ایہدے نال ای کر لے۔ میں ویرے ددھ پیائی دی رسم بند آ، ددھ پھڑائی دی رسم شروع آ۔ کسے کتے دے بچیو، اس طرح اپنی ددھن فیملی بندی اے؟ میری گل توں جے نال ہوویں فیر ساڈی چکڑ فیملی بندی اے۔ میری، ایہہ ہن کہہ کی رہی اے؟ اچھا پلیز، میری گل سنو، 5 لکھ روپیہ تسی دینا اے۔ ایہنوں سمجھا یار، میریاں دھنداں خراب کرن ڈئی۔ دھند نال ای جانی، دھند اک نئیں تے دو دن پینی آ ویرے، ایہہ لنگھ گئی مڑ کے تے بری لگن لگ جانی ایہنوں۔ ایہنوں سمجھا یار۔ کنے پیسے کہہ رہی ہے؟ 5 لاکھ روپے صرف مانگ رہی ہوں، رسم ہے۔ 5 لاکھ؟ ہاں۔ جیسا کہ بہت بڑی رقم ہے تمہارے پاس۔ ہاں۔ 5 لاکھ۔ ہاں، تو؟ ضروری چاہیے؟ بالکل۔ 8 بجے اپلیکیشن لکھ کر آفس آ جانا۔ پرے ہو، میں تو آفس۔ یہ کون ہے؟ ایہہ سواری لاہن آیا ایتھے۔ یہ ہے گل کی آ؟ میری سہاگ رات آ تے مینوں اندر نئیں جان دین ڈئی۔ ہیں؟ حالانکہ میں جان آؤن دا رکشہ کرایا۔ 5 لکھ روپیہ۔ دیکھو ابو جی، گل پتہ کی اے؟ گل سن اوئے۔ تہاڈی گل ہو رہی۔ جی۔ تہاڈی گل ہو رہی۔ 5 لکھ روپیہ دے گا منڈا، رسم ہیگی اے، فیر اندر جا۔ گل کی اے؟ کھل کے گل کر توں۔ 5 لکھ۔ میں پالی آ، توں سالا لگدا اے۔ تیری نا انگلاں دی روش درست نئیں۔ بندے دا پتر بن۔ تیری سب توں چھوٹی دوہتری 9 سال وڈی اے ایہدے نالوں۔ 5 لکھ روپیہ۔ 5 لکھ روپیہ کر۔ رسم ہی۔ 5 لکھ کہندی، میں ایہدی بھین دی سہاگ رات نا اج میرے نال، تے کہندی اندر جان دا 5 لکھ لے لینا، تے جے میں 5 لکھ دینا، میں آؤن لگیا فیر اٹ مارے آؤنی اے۔ اندر جان دا 5 لکھ روپیہ؟ لا کے ہاں۔ توں باہر باہر ای رہ یار۔ یار، باہر باہر رہن دے، پچھ کنے پیسے۔ باہر باہر دا؟ باہر باہر دا 350۔ 350 روپے۔ اوہ 350 روپے باہر باہر دا، تے توں بائی پاس دا 250 کاہدا لے لیا میرے؟ اوئے چل یار، سہاگ رات۔ یار، گل تاں کر لیندے۔ ایہنوں گل چلا، میری سہاگ رات اے، میرے جان دا جانو اندر۔ چل، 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 چل۔ میری گل سن لو، تسی وڈے ہیگے او، فیصل آباد چ اپنی کوئی عزت اے۔ ہاں جی، ہاں جی، نالے جے تسی 5 لکھ نہ دتا۔ تسی ریٹ فیصل آباد والا رکھو نا۔ ریٹ کی؟ مینوں نئیں پتا۔ 3500 روپیہ بندے چھ۔ پنج اوہ جنہاں دے پیسے آ، چھیواں اوہ جیہدی بیٹھک آ۔ اوہ پنجاں نے تے پیسے خرچے اوہنے، چھیویں دی ایویں بھین نکلی نوں۔ جلدی کر لا، ابا آ گیا، وچ رہ جانا توں۔ ایہنوں کہندے آ ریگولر خواتین ٹریڈر۔ اوئے ایداں کردے آ، ایہہ تاں عید والے دن اٹھ اٹھ جنے رل کے رکشہ کرا لیندے۔ اچھا، دسو۔ اجازت ہو، میں نا سہاگ رات، پلیز، میں تمہیں دے دوں گا پیسے، کیوں ایسے؟ یار، توں آ لگ، میں تیرے منہ نوں کھلی اے۔ ایہنوں گلاں چ لا، ایہنوں گلاں چ لا۔ مسئلہ پتہ کی اے؟ مسئلہ ایہہ کہ ایہہ سارا پیسے۔ اوئے، کڑی نوں جن چمبڑ گیا۔ میں تینوں ایہہ دسو وی تہاڈے نال ویاہ کراؤنا ہووے۔ جی۔ کنے پیسے تسی لوو گے؟ رکشے دی قسط رہندی آ۔ ثریا پورے کروا دے گی، ہاں۔ ہاں۔ میں چاہنی کوئی سوہنا جیہا منڈا ہووے، کم سے کم 5 کروڑ روپیہ۔ اوہو۔ وڈی گڈی۔ 5 کروڑ روپیہ۔ وڈی گڈی۔ وڈی گڈی۔ وڈا جیہا بنگلہ۔ وڈا بنگلہ۔ ہاں، تے 10 لکھ روپیہ مہینہ۔ اس بندے نال کرو گے؟ ہاں۔ ایہہ بندہ تہانوں ملے، مینوں ملاؤنا، میں اپنی بھین وی دینی۔ مینوں لبھے گا تے تہانوں۔ وی ایہہ اینیاں اینے پیسے والا۔ سالیے، 5 کروڑ روپیہ، کینسر آ تینوں؟ اینی تے مہنگی دوائی اوہدی آؤندی آ۔ جیہنے رکشہ جمیا ہووے۔ نئیں، چھوٹی جیہی جگہ آ، اوہدے حساب نال پیسے لے لا۔ ہاں۔ اپنے گھر the rate نہ دسی جا۔ ایہہ تہاڈے بھین بھرا دا مسئلہ، اسی سالے لگدے آں؟ اک چیز دا سانوں پتہ ای نئیں، اسی تے ایویں منہ کالا کراؤن والی گل آ۔ ڈیڈی ہیں؟ یہ آپ کے ڈیڈی ہیں۔ نہیں، ہمارے ڈیڈی۔ میں تو آپ کی وجہ سے ڈیڈی کہہ رہی ہوں۔ او توں دسیں نا، توں تے کہندا سی میں کڑی ساری ویکھی آ۔ فیصل آباد آ، ہاں۔ معصوم لوک آ ایہہ۔ سچی مچی معصوم آ نا۔ اللہ دی قسم اے، چدراں ای انج لئیاں جیویں 2.5 مہینے دا ڈرامہ اے۔ ایہہ چدر دا فائدہ بڑا آ۔ کی؟ جتھے خوبصورت کیب آؤندی اے نا، ہاں۔ اندر نیٹ ورک بزی کر لیندے آ۔ اوہ تے نال دا کہندا آ، پرے منہ کر لے، چھٹے نہ پائیں، تینوں میں دس کجھ جائز جائز دسو۔ چلو، تسی اپنا 2 لکھ روپیہ دے دیو رسم دا۔ میں نہیں۔ او بھائی، 2 لکھ روپیہ نا، ہاں۔ مینوں 3500 دے۔ ہاں۔ تے میرے نال کر لے جو کر۔ میری گل سنو، ایہدے کول 2 لکھ روپیہ وی نہیں ہیگا۔ توں میرا خیال ان پڑھ ہی آ، تینوں پتہ نہیں۔ بندے دی چھلو تے شلوار پھٹی ہووے، اندر ایداں دی چیز ہوندی۔ 2 لکھ اوہدے کول ہے نہیں۔ تینوں ایہدے کول مل جانا، 2 دا بجائے 4 لکھ مل جانا۔ اوئے، ایداں تے فٹافٹ نہیں دسی دا، لوک فیر تویت دھاگا کراؤندے آ۔ سالیا نوری تیرے تے چلنا نہیں، کالا توں آپ کردا اے۔ آپ کو شادی کی اشد ضرورت ہے؟ جی۔ پاپا سے کال کروں؟ پاپا سے کیا کہو گے؟ اسیں باہر کردے نہیں نا۔ ہاں، بھائی، مطلب ساڈی ساری رشتے داری ایہہ ماسکو آ یا دواکھڑی آ۔ میں پہلی دفعہ سنیا، دواکھڑی کتھے آ؟ دواکھڑی ہیگا، ایدھروں آئیو نا برمنگھم ولوں، تے کچے گوجروں سائیکل تے ادھا گھنٹہ لگدا۔ جان، میں نہیں کرانا اوتھے۔ تسی رکشہ کرا لیو، تہانوں 3 دن لگ جانے۔ توں ریسی عورت نال شادی کرائی۔ آئیں جی، آئیں۔ چلیں، آپ جائیں، آپ کی گاڑی باہر کھڑی۔ کھوتی دے بچیا۔ بہت پیاری لگ رہی ہیں آپ۔ آپ مجھے بہت زیادہ پیاری۔ جی۔ ڈاکٹر صاحب، بچہ نہیں ہو رہیا۔ او اپنے بھرا سرور کول چلے۔ او میرا بھرا نہیں ہے۔ توں کہنی ہون نہیں رہیا ہیگا، او جوان ہو گیا، او بیٹا ہے۔ ہو نہیں رہیا بچہ۔ بچہ کیوں نہیں ہو رہیا؟ کی گل کی ہے؟ پتہ نہیں ڈاکٹر صاحب۔ ہیں؟ پتہ نہیں۔ اتے بہہ کے گھمدی تے نہیں؟ اتے بہہ کے کدے وی نہیں گھمنا۔ ڈاکٹر صاحب دی بیگم اتے بہہ کے گھمے سی، بچہ نہیں ہویا۔ پکھا ہویا، پکھا۔ مطلب نا، ایہہ کوٹھے تے آؤنا جانا، نہیں ایہہ ڈاکٹر۔ گھمنا گھماؤنا نہیں ہوندا۔ نہیں ڈاکٹر صاحب۔ آرام کرنا ہوندا، آرام۔ 2 مہینے تاں رکشے دے وچ بالکل ہی نہیں بہنا۔ ٹٹیاں سڑکاں دے وچ لے کے وڑ جاندے آ۔ پوڑیاں تے تے نہیں چڑھدی؟ نہیں۔ ایہہ نہیں جے چڑھدی۔ او ثریا آ۔ ثریا۔ اچھا، ایہہ دس، کنی دیر ہو گئی تیری شادی نوں؟ 2 سال۔ اوہ تے ساڈے کول وی چار ہو جانے سی۔ تیرے کول کی ہونا سی، تیرا وی تے اینا کی۔ راضی ہے؟ ڈاکٹر صاحب، جڈا کو اوہنے دسیا وا، تسی اپنے بچے وی جیہڑے شک چ پا لئے۔ بے شک۔ دند ایداں کردے جیویں آہ موڈھیاں تے لے کے بیٹھے آ۔ ڈاکٹر صاحب، چیک کرو۔ کنی دیر ہو گئی بچہ نہیں ہویا؟ 2 سال ہو گئے ویاہ نوں۔ تہاڈے بندے نوں صحیح راہ دا نہیں پتہ۔ آ ڈاکٹر۔ جی۔ نبض تے انج انج کرن ڈئی آ۔ دل کردا، دل کردا۔ پچھلے نوں کہہ، پچھلے نوں کہہ، اے کر۔ ڈاکٹر۔ جی۔ آواز کیوں نہیں آ رہی؟ ایہدی آواز کٹا وے سالیا، پہلے کناں نوں تاں لا۔ ڈاکٹر صاحب، میرا بندہ بہت سوہنا ہے، گورا چٹا، پتہ نہیں پھر بھی کیوں نہیں۔ او تیرا۔ ایہہ ہے نا، اسیں کلی ماستر بھرا ہے۔ تے تسی آپ کیوں آئے؟ آہ دوائی لین آؤندا وی میں ماما نہیں بنن ڈیا۔ میرا چیک اپ ہونا سی نا۔ اچھا، چیک اپ تہاڈا۔ تسی بندہ نال لے کے آئے ہو؟ ہاں جی، بندہ نال لے کے، بہت سوہنا ہے، دیکھ لینا۔ بندہ جے سوہنا وا تے ہو سکدا اپنا وی دل کرن لگ جانا۔ نہ، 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 تیرا ہی دل بھر جاوے، بڑی گل ہے۔ تیری ہودی فل ہو جائے، سانوں اوہی بڑی ہے۔ ڈاکٹر صاحب، ایہہ بندہ ڈاکٹر صاحب، چیک اے وے، ہجے کداں نہیں ہوندا یار؟ بھابی، ایہہ چ بچہ نہیں ہون ڈیا۔ تر کے دکھاؤ، تر کے دکھاؤ۔ ڈاکٹر صاحب، جیہڑا بچہ نہیں نا ہون ڈیا، مینوں لگدا موٹر بیک مار گئی اے۔ ڈاکٹر صاحب، میرا بندہ اے نال۔ میں تر کے دکھاواں؟ کیوں، تسیں منہ دینا اندر؟ بچہ ہوندا اے، ایتھے اکٹھا کٹھا کر کے پچھے لے آئے نیں۔ بلا اپنے بندے نوں۔ ڈاکٹر صاحب، بھین پیش نہ کرو، ہیں؟ نہیں، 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 بھین تاں اوہنے گھر رکھی اے، جا بلا۔ بندہ حاضر ہو۔ جانو! جی جان۔ جانو، آ ایتھے بیٹھ۔ آہ کدی خوبصورت بندہ نہیں دیکھیا تسیں؟ او بندے نے آنا سالیا، کتنا تریا آیا۔ او بندہ بلا، بلا یار۔ اے میری جان اے۔ میری جان، میری جان، میری جان، میری جان، میری جان۔ بچہ تیرے کیوں نہیں ہون ڈیا؟ بندہ تاں توں سارا کھا گئی۔ اچھا، بچہ نہیں ہو رہیا؟ نہیں جی، نہیں۔ تہاڈی جداں دی صحت آ، تسیں کم سے کم اندر جا کے دیکھ کے تے آؤ، بچہ کیوں نہیں ہون ڈیا۔ پتہ تاں کرو ماڑا جیہا، گراؤنڈ کرو، پتہ لگے بئی بچہ کیوں نہیں ہون ڈیا۔ دراصل بچہ ہونا چاہیدا، بچہ ہونا چاہیدا، ضرورت اے۔ صبر کر۔ چیک کروا دینے، کروا دینے، چیک کروا دینے۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ کچہریاں لے جاؤ، کچہریاں۔ کی ہویا؟ کچہری اے۔ او کچہری بازار لے جا، جوس پلا لیا۔ کی ہویا، کی ہویا؟ ہونا کی آ وا؟ ارے یار، جنا ایہدا سیک آ، ددھ نوں اُبالا آ جانا۔ کی گل کی آ؟ کی کھانا کی آ توں؟ ایکچولی، اناراں دا جوس بس۔ موتی دیا بچیا، تینوں کھواؤندا کون آ ایہو جیہیاں شیواں؟ سالیا، ایہدے کتے پچھوں بچہ بھروا کے اگیوں کڈھ لیا۔ ایدھر آ۔ تیری او بھین دا کھڈا پاڑیا۔ کھوتی دی۔ ایتھے آ۔ اچھا، بچہ نہیں ہوندا ہیگا؟ نہیں جی، نہیں۔ بچہ کدی ہویا ای نہیں بچہ؟ بھین، کدی وی نہیں ہویا۔ ایدھر آ کے دس دے، ایدھر آ کے دس دے۔ تیری تاں بالکل قراری فری ہوئی اے۔ ایہہ کون آ؟ بندہ، میرا پیار۔ ہیں؟ ہاں۔ ایڈی بد نصیب اے۔ میں ایہدے نال وی گیا آں۔ میں ایہدے نال وی گیا آں۔ توں تاں گیا ای اے، ہجے آیا ای نہیں۔ توں تاں بہت ای گیا گزرا سالیا، چرس لائی ہوندی اے انج۔ او ڈھڈ دی اے کچی اے، ایہناں گلاں توں نہیں میں تہانوں ترسن دیندا۔ اچھا، اک منٹ یار۔ جی، جی۔ بچہ نہیں ہوندا ہیگا؟ ڈاکٹر، آٹو نے۔ اک منٹ، اک منٹ۔ اچھا، ایہہ وی بچہ نہیں ہوندا۔ 2 سال ہو گئے ویاہ نوں۔ میرے سامنے کرو، میں ویکھدا کداں نہیں ہوندا ہونا، ایدھر آ۔ چلو، او ڈاکٹر صاحب لوکل نیں؟ اگلے پنڈاں تھاواں چ مجھاں لواؤندے نیں۔ ارے ہٹ۔ MBB medical. Clinic دے نام۔ اچھا، جے ایتھے بچہ بناؤنا تے اوہدے پیسے میں علیحدہ لینے۔ او یار، ایہنوں میڈیسن دے۔ ڈاکٹر صاحب، ایہناں نے کھلارا پا کے چلے جانا، سانوں مڑ کے سارا دھونا پینا۔ آہ میڈیسن لکھ، ایدھر آ کے۔ ڈاکٹر صاحب، ایدھر آؤ نا۔ میڈیسن لکھو۔ ایدھر آ۔ اے ڈاکٹر صاحب۔ جی۔ پتہ کی اے؟ کی اے؟ میری ایدھر آ کے میڈیسن لکھا۔ ایہہ جائیداد بڑی اے۔ اچھا۔ میں بینک بیلنس بہت اے، اوہدے لئی مینوں وارث چاہیدا۔ کی چاہیدا؟ وارث۔ وارث۔ وارث چاہیدا، وارث ضروری اے۔ جی، جی۔ ایہدے واسطے تسیں صبح نہار اٹھ کے وارث پورے جانا۔ وارث پورے تسیں رکشہ سالم کراؤنا۔ ایہہ رکشہ بلکہ تسیں ساڈے والا لے کے جانا۔ ارے ڈاکٹر شڈول۔ سر، بینک بیلنس بہت اے۔ ہیں؟ بینک بیلنس بہت اے۔ اللہ، اللہ، اللہ۔ ایہہ جی نمبر صحیح طرح، ایہہ ویکھو جی، ایہہ ویکھو۔ یار، دوائی لکھا۔ اوہو مائی گاڈ، آہ بندے تیرے دی تاں ساری وائرنگ ہون والی اے۔ ایہہ سیف۔ ایہہ کوئی وی شے نہیں۔ سوہنا میرا بندہ، میرے کول باڈی چیک کر۔ اک منٹ، تیرا مینوں جوڑ کڈھ لین۔ اک منٹ، بچہ نہیں ہو رہیا، اودھر منہ کریو۔ ہاں جی۔ ایہہ نہیں ہونا۔ بیلچہ چھوٹا، کڑاہی وڈی آ۔ توں تاں بیوقوف آ۔ بچہ ہون کیوں نہیں ڈیا؟ آہ بچہ اپنے ہتھ نوں لا کے نا اوتھے رکھ کے آ جتھے پیا۔ او مینوں نا توں اس طرح کر، انگلینڈ چ لے جا۔ اچھا۔ ایہہ دلہ کلینک وارے نہیں۔ اچھا، ایسا کریں ڈاکٹر صاحب، ان کو میڈیسن لکھ کے دیں گے۔ جی۔ ایسا لکھیں، آپ نے تھوڑا سا پرہیز کرنا ہے۔ کون سا؟ آپ نے بالکل جو ہے نا، اپنی بیگم کو اکیلے نہیں چھوڑنا۔ اوکے۔ اس کے ساتھ رہنا۔ میڈیسن میں آپ کو دے رہا ہوں۔ جی، جی۔ ڈاکٹر صاحب، لکھیں۔ جی۔ آئی ترکل کیڑی شون کنارا۔ ہاں جی۔ آئی ترکڑ کیڑی تان تن ترچھی۔ ہاں جی۔ آئی تڑکڑ کیڑی تون تن تر تاڑا تی۔ ہاں جی۔ I wet collection and white ground describe me and don't collection and white ground. G, G. And variety and listen me and آکو لو شلا میں کتو لو شیرا۔ ایہہ دوائی کتھوں ملے گی؟ ہاں جی، ایہہ دوائی کتھوں؟ اگے جی۔ ترکل کیڑی دوبارہ کر لیں۔ ڈاکٹر صاحب۔ جی۔ آہ پہلی دوائی دسنا کیہڑی لکھائی سی؟ تسیں نا ایہنوں پاڑ دیو، تسیں نویں لکھو۔ جیہڑی میں اک واری لکھا داں، میں دوبارہ نہیں لکھاؤندا ہوندا۔ ایہہ دوائی کتھوں ملے گی جی؟ ایہناں دی اپنی ایدھر دکان آ، ہمشیرہ فارمیسی۔ بچہ، بچہ ہونا چاہیدا جی، ہونا چاہیدا۔ اوئے حرام دیا، تار ہل گئی، ساریاں نچن توں بہہ جانیاں۔ اس گندی نسل دے نوں ایہہ نہیں پتا، اندازے نال نچنا حرام آ۔ ایدھر بھائی، تیرے بندے نوں دوائی مل جائے گی۔ ہاں جی۔ جد تک بچہ ہووے نا، توں اکھاں نہیں کھولنیاں۔ کیوں؟ اکھاں کھول کے ایہدے درشن ہوندے آ، تاں کر کے ڈیلیٹ ہوندا وا۔ اچھا، پتا کی، ایس بندے چوں بچہ نہیں ہونا۔ کیوں جی؟ توں جدوں اندر جاویں نا کمرے چ، اپنے بندے اگے اگے بندہ لا لیا کر۔ تیرے چ ہوندا؟ دیکھو جی، دیکھو ڈاکٹر صاحب۔ اوہدے منہ دے نال زیادہ منہ ہی چل رہیا۔ دیکھو جی، بچہ ہونا چاہیدا۔ بچہ ہو جائے گا پت، پرہیز کرنا پینا تینوں۔ کی جی، دسو۔ سویرے کنے وجے اٹھدا؟ 7 وجے۔ 7 وجے جے اٹھدا، فیر نہیں بچہ ہونا پتر۔ اوہ کیوں جی؟ ہونا ہی نہیں بچہ۔ بچے ہون the time ہے سویرے 10 وجے دا۔ ایڈے تڑکے تڑکے بچہ کداں ہو جاوے؟ تسیں تاں آپ بچے اگے پچھے کرن ڈئے۔ 10 وجے آؤ، ریلیکس ہو کے بچہ ہووے۔ ایہہ ایہناں نوں لے جاؤ، ایہہ دوائیاں جیہڑیاں نا۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ اوتھوں منگوا کے دیو اوہناں نوں۔ ہاں، ثریا کلینک توں۔ آہ داخل کر لو اندر۔ ڈاکٹر صاحب، ایہہ علاج کی کر رہے نیں لال؟ جے بچہ نہیں ہو رہیا تے میں کوئی وادھا گھاٹا کراں؟ مینوں مستوئی کہندے، میری دعا قبول ہو جائے۔ وادھا گھاٹا ہوندا ہوندا تے توں روندا؟ اوئے، ایہنوں، ہن مینوں ایہہ دسو وی